بسم اللہ الرحمن الرحیم لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد منصب نبیین فقتلوہ جویں تب سارے کو پتہ ہے سارے قائد محترم اسیر ناموس رسالت جانشین امیر المجاہدین حافظ سعد بن خادم حسین رضوی آج رہاتی نے پہن تب سارے دوستوں کو جویں دعوت بھی ہے سارے دوست پہنچو جنوبی پنجاب کے جتنے بھی سارے دوست ابا بہن بھاولپور ڈویژن ملتان ڈویژن ڈیرہ غازی خان ڈویژن سارے دوست اپنے مرکز عشق جامع مسجد رحمت اللہ عالمین پہنچو اتنا آپ قائد کا استقبال کرنے اور شاکر شوج آبادی اکھیندے ساکو شاکر لوڑ نی دنیا داراں دی سارے یار بھی ہیں دلدار بھی ہیں سارے یار بھی آندے پین دلدار بھی آندے پین قائد بھی آندے پین مرشد بھی آندے پین لیڈر بھی آندے پین تے اساں انہاں دا بھرپور استقبال کرنے دنیا کو رسنے کہ اساں محمد عربی دے غلاماں دے غلام ہیں تے پوری دنیا کو رسنے اساں حضور دے غلاماں دے جتیاں بھی چاون واسطے تیار ہیں لبیک لبیک لبیک